تے بابے سمسام نے بڑی محبت دے نال پھر ترجمانی کی تھی کہ وحدت دی بانگ جدوں گونجی آسمان نوں، وحدت دی بانگ جدوں گونجی آسمان نوں، کھچ لے آئی دوروں دوروں جہان نوں، کتوں خبیب کتوں بلال تے خبیب سلمان نوں، لے آندا اے ٹور خدمت نبی سلطان دی، جو کہ مدینے والے احمد سلطان دی، جو کہ مدینے والے نظر اٹھا کے ویکھو وچ دربار دے رنگ برنگے پھول کھڑے گلزار دے، کدرے صدیق ہوری اکھیاں نو ٹھار دے، شان فاروقی کدرے روب وخام دی، جو کہ مدینے والے احمد سلطان دی، جو کہ مدینے والے اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدنی زندگی دے بارے میں اپنیاں گزارشات پیش کر رہے ہیں۔ یکم ہجری ہجرت دا پہلا سال ہے اور آپ اپنی اسلامی سلطنت مملکت دی تشکیل فرما رہے ہیں اور آپ اسلامی ریاست دا آغاز فرما رہے ہیں۔ اہل مدینہ اور ادھے قرب و جوار تے قبائل اور مدینے دی رہن والیاں تمام اقوام انہاں دے نال عہد و پیمان جاری نے۔ جدوں آپ مکہ چھوڑ کے آئے نا تو مشرکین مکہ نے ایک بات کہی کہ یہ جڑے سانو چھوڑ کے جا رہے نے یا حرمت والا شہر چھوڑ کے جا رہے نے اور اللہ دا گھر بیت اللہ او دا پڑوس چھڑ کے جا رہے نے تے انہاں دے اوتے نحوست طاری ہو جانی ہے۔ یہ اللہ دا گھر چھڑ کے جا رہے نے، انہاں ختم ہو جانا ہے تے انہاں دی نسل ختم ہو جانی ہے، انہاں تے نحوست چھا گئی ہے، انہاں دی نسل نہیں بڑھے گی، اگوں انہاں دی اولاد نہیں ہوئے گی۔ جدوں آئے نا مدینہ پاک دے اندر تے ہجے ابتدائی ایام نے مسلمانہ واسطے یہ پہلی ایک بہت بڑی خوشخبری سی کہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہما، حضرت ابو بکر دی صاحبزادی اور سیدہ عائشہ صدیقہ دی ہمشیرہ حضرت اسماء جنہ دی شادی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھو دے بیٹے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ نال ہوئی سی۔ مدینے آ کے ابتدائی ایام دے اندر شروع دے اندر ہی حضرت اسماء دے ہاں بیٹے دی ولادت ہوئی۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے
جدوں حضرت اسماء دے گھر بیٹا پیدا ہویا تو مسلمان خوش ہو گئے کہ جرا سانو مکے والے کیا سی کہ تواڈے تے نحوست چھا گئی ہے، تواڈی نسل ختم ہو جائے گی۔ اے پہلا بچہ حضرت اسماء دا بیٹا سیدنا صدیق اکبر دا نواسا خوشی دا پیغام لے کے آیا۔ جدوں اے بیٹا پیدا ہویا تے حضرت زبیر جو نبی پاک دی پھپھو دا بیٹا سی انہاں چکیا تے پیدا ہوندیاں نال ہی کپڑے چ لپیٹے آئے تے نبی پاک دی گود مبارک وچ لے آ کے رکھ دیتا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچے دے کن وچ اذان کہی، پھر آپ نے کھجور چبا کے تے حضرت عبداللہ نو گٹی دیتی تے حضرت عبداللہ بڑے خوشی دے نال نا جس طرح بچہ چھوٹا زبانہ مارتا ہے، منہ ہلاندا ہے، اج کرن لگ پے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم خوش ہو کے فرمان لگے واہ مہاجرین کھجوراں نال کتنا پیار کرتے نے۔ جدوں کھجور آپ نے اپنے منہ اندر چبا کے عبداللہ دے منہ وچ ڈالی تو عبداللہ دے پیٹ دے اندر سب تو پہلی چیز جڑی گئی ہے وہ کی ہے، وہ نبی پاک دا لعاب دہن ہے۔ کھجور تے جے تالو نہ لگی سی، پہلوں سب تو پہلوں جدوں بچے نوں چوسے آئے پہلی چیز جو اس بچے دے پیٹ دے اندر گئی ہے وہ نبی پاک دا لعاب مبارک ہے۔ بہرحال اے یکم ہجری دے واقعات نے، میں انشاءاللہ کوشش کراں گا جی یکم ہجری دے واقعات ختم ہو جان اگوں پھر 2 ہجری تاکہ یہ تسلسل جو چل رہا ہے جلدی جلدی تکمیل ہو جائے دی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم معاشرے دی اسلامی معاشرے دی تشکیل دے رہے نے، اس سے ہی ضمن دے اندر آپ نے مرکز دا قیام بھی کیتا، مسجد نبوی بھی بنائی اور ادھے ہی واسطے آپ نے مسلمانہ دے ماں بہن اخوت اور بھائی چارہ بھی قائم کیتا، مہاجرین اور انصار نو پرا بھی بنایا اور پھر اخوت اتنی کامیاب ہو گئی، اتنی کامیاب کہ مہاجرین انصار اپنے بغات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ پیش کردے نے کہ محبوب جی ساڈے کھجوراں دے بغات نے یہ ساڈے درمیان تقسیم کر دیو۔ نبی پاک نے فرمایا نہیں انج نہیں، انج نال اپنے شریک رکھو، تعاون کردے رہو، خیر خائی کردے رہو تے تقسیم نہیں کرنے، انہاں دے مالک تسی ہو۔ کہہ لگے پھر انج کر لو کہ مہاجرین نو کہو اے ساڈے باغاں دی خدمت کرن، پانی دین، گوڈی دین، حفاظت کرن تے پھر جڑی آمدنی ہوئے گی اسی ادو اد کر لواں گے۔ نبی پاک نے فرمایا اے ٹھیک ہے۔ مہاجرین انہاں دے ذمے باغاں دی دیکھ بھال دا کام آ گیا تو چند دن گزرے نا تے انصار نو پتہ لگا کہ مہاجرین نے باغاں دی خدمت دی ذمہ داری تے لے لئی ہے پر انہاں نو کھیتی باڑی دا تجربہ ہی کوئی نہیں، مکے وچ تے کھیتی باڑی ہے ہی نہیں سی، انہاں نو زراعت دا کھیتی باڑی دا تجربہ ہی کوئی نہیں۔ اس پھر انصار نے کی کیتا نال شریک ہو گئے، انہاں دے نال مل کے کھیتی باڑی کرنی، نالے انہاں نو زراعت دا تجربہ سکھایا، طریقہ سکھایا تے جڑی آمدنی سی نا اونوں ادو ادھی رکھیا، او دے اندر کوئی فرق نہیں پایا۔ ایک دن مہاجرین کہنے لگے محبوب جی سانو انج لگدا ہے جویں سارا ثواب انصار نے لے جانا ہے، سانو کچھ نہیں لبنا۔ نبی پاک نے فرمایا کی ہویا ہے؟ کہنے لگے ویکھو انصار جڑے مالدار نے وہ بے دریغ ساڈے تے مال خرچ کرتے ہیں، جنہاں کول مال نہیں وہ ساری دیکھ بھال خبرگیری ساری خدمت کرتے ہیں تے اس طرح ساری خدمت کر رہے نے، سانو تے لگدا ہے انہاں دا تعاون، ہمدردی، خیر خائی، خدمت سارا ثواب انہاں ہی لے جانا ہے، ساڈے اتے انہاں دے اینے احسانات نے کہ اسی بدلہ نہیں دے سکتے۔ نبی پاک نے فرمایا تسی ہمیشہ جدوں بھی انصار دا تذکرہ کرو انہاں واسطے دعا بھی کریا کرو تے انہاں دیاں تعریفاں بھی کریا کرو، انشاءاللہ اللہ پاک تانوں بھی انہاں دے اجر دے اندر شریک کر دے گا۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اے او صحابی نے جنہاں دے مدینے دے وچ باغ سب تو زیادہ سن، حضرت ابو طلحہ دے باغ سب تو زیادہ سن۔ اے آئے کہنے لگے محبوب جی اجرا مسجد نبوی دے سامنے ہے نا میرا باغ، اے مینوں سب تو زیادہ پیارا ہے،
تے میں تاری خدمت وچ پیش کرنا، انہوں تقسیم کر دیو، یہ وقف ہے۔ نبی پاک نے فرمایا ابو طلحہ انج کر، اجرا تیرا باغ ہے نا، تو اللہ دے رستے دے اندر خرچ کرنا چاہنا ہے، تو جڑے تیرے قریبی خونی رشتہ دار نے نا، انہوں دے اندر تقسیم کر، کیونکہ تیرے تعاون دے بہترین اور اولین حقدار تیرے اپنے اقربا نے۔ حضرت ابو طلحہ گئے، انہوں نے یہ باغ جا کے اپنے چچا دے بیٹیاں انہوں نے تقسیم کر دیتا، انہوں دے اندر خرچ کر دیتا، وقف کر دیتا۔ تو نبی پاک دی سیرت دا یہ بھی ایک پیغام ہے کہ جدوں بندہ خرچ کرے تو سب تو پہلو اپنے اقربا، اپنے عزیز رشتہ دار انہوں دا خیال کرے۔ آپ نے یہ نہیں کیا، حالانکہ لوڑ نہیں سی نبی پاک نو، مسجد نبوی دے اندر ضرورت نہیں سی، مہاجرین سے آپا نو ضرورت نہیں سی، سب کچھ چھوڑ چھاڑ کے تے آئے سی، لیکن سیرت دا پیغام کہ پہلو اپنے دا خیال رکھ۔ یہ نہیں کہ بندہ خرچ کرتا ہوئے، ہزاراں لاکھوں خرچ کرتا ہوئے، اپنے پھپھو زاد، مامو زاد، خالہ زاد، تایا زاد، چچا زاد، وہ مکان تو محروم ہون، رہن واسطے چھت نہ ہوئے، جھونپڑی تو محروم ہون، تے لکھاں روپیہ لوگاں تے خرچ کرتا پھرے۔ سیرت دا پیغام ہے کہ خرچ دی ابتدا اپنے گھروں کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے اج خرچ کر، انہیں اپنے اج خرچ کیتا۔ کیڑا باغ جڑا انہوں سب تو زیادہ پیارا سی، کیوں خرچ کیتا؟ کیونکہ اللہ دا حکم ہے سی کہ لن تنالوا البر حتی تنفقوا، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اللہ پاک نے فرمایا اونی دیر تک تسی نیکی نو نہیں پہنچ سکتے جنی دیر تک او چیز خرچ نہ کرو جڑی تانوں سب تو زیادہ محبوب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجڑی اخوت قائم کیتی سی، ایدہ نتیجہ کی ہویا کہ جدوں بعض صحابہ انہاں دی وفات ہوئی، ایک دو جگہ تے دو چار واقعات انج دے ہوئے، تو انہاں دے مال دے وارث کون بنے؟ جڑے مہاجر بھرا بنے سن، جڑے انہاں دے اخوت اور بھائی چارہ قائم ہویا سی، او انہاں دے مال دے وراثت دے حقدار بنے۔ پھر جدوں مسلماناں دے قدم مضبوط ہو گئے، پھر اللہ پاک نے فرمایا وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَىٰ بِبَعْضٍ إِنَّ اللَّهَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ اللہ پاک نے فرمایا صرف بھائی چارہ قائم رکھو، وراثت دے اندر شامل نہیں ہونا۔ وراثت دے حقدار انسان دے اپنے خونی رشتہ دار نے، انسان دی اولاد ہے، وراثت دے اندر شریک نہیں ہونا۔ وراثت انہاں نوں ملے گی جڑے وارث نے۔ سننا تے آمنال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجرا گلشن آباد کیتا ہے۔ ایک کسے ایک قوم دے لوگ نہیں، ایک قبیلے دے لوگ نہیں، بلکہ کدے گوریاں دے ملک چوں آن والا گورا سہیب رومی ہے، کالیاں دے ملک چوں آن والا بلال حبشی ہے، مکے تو آن والا مہاجر ہے، مدینے دا رہن والا انصار ہے۔ آپ نے رنگ و نسل دا امتیاز ختم کر دیتا، قوم قبیلے دی تفریق ختم کر دیتی، برادری دے بتنو پاش پاش کر دیتا۔ آپ نے اسلامی بھائی چارہ قائم کیتا ہے، ایمانی بھائی چارہ قائم کیتا ہے۔ یہ جڑا گلشن آباد ہویا ہے، یہ دی بنیاد عقیدے دے اتے وے، ایمان دے اتے وے، اسلام دے اتے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خون دیاں پیاسیاں نو اور ایک دوسرے دے دشمناں نو، مختلف قبیلے اور نسل دیاں لوگاں نو نبی پاک نے جمع کر کے تے اسلام دی ایک لڑی وچ پرو کے رکھ دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شخصیت دا اے اعجاز ہے، اے آپ دی محنت کاوش ہے۔ تے بابے سمسام نے
بڑی محبت دے نال پھر ترجمانی کی تھی کہ وحدت دی بانگ جدوں گونجی آسمان نو، وحدت دی بانگ جدوں گونجی آسمان نو، کھچ لے آئی دوروں دوروں جہان نو، کتوں بلال تے خبیب سلمان نو، لے آندا اے ٹور خدمت نبی سلطان دی، جو کہ مدینے والے احمد سلطان دی، جو کہ مدینے والے نظر اٹھا کے ویکھو وچ دربار دے رنگ برنگے پھل کھڑے گلزار دے، کدرے صدیق ہوری اکھیاں نو ٹھار دے، شان فاروقی کدرے روب وخام دی، جو کہ مدینے والے احمد سلطان دی، جو کہ مدینے والے بیٹھا اے کول عثمان پتلا وفادا، ویکھو روب کدرے شیر خدا دا، رتبہ پایا حمزہ سید الشہداء دا، فاطمہ مائی بیٹی نبی سلطان دی، جو کہ مدینے والے ایک کالا جیا بندہ کدرے حبشیوں آیا اے، وچ دربار کڈا مرتبہ پایا اے، نبی نے گوڈے لاگے کر کے بٹھایا اے، ایتھوں خوشبو آوے وحدت دی شان دی، جو کہ مدینے والے اور ایک گھوڑا جیا سونا جوان، اور ایک سونا جیا گھوڑا جوان، کملی والے تو ہندا قربان، آکھے ہن لوڑ کوئی نہیں اپنی جان دی، جو کہ مدینے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر نسل، ہر قوم، ہر برادری، ہر ملک، ہر وطن دے بندے نو اسلام دی ایک لڑی وچ پرو دتا ہے، یہودیاں نال معاہدے، مشرکین نال معاہدے، قرب و جوار نال معاہدات کر لے تے اسلامی سلطنت دا آغاز ہو گیا، جتے کلمے دا نفاذ ہے، اس سلطنت دے سربراہ حکمران تواڈے اور میرے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم نے، نبی پاک نے سمجھیا ہن غرے سانو آزادی مل گئی ہے تے اسی آزادی دے نال کلمہ توحید دی اشاعت کران گے، دین دی تبلیغ کران گے، لیکن مشرکین مکہ انہاں دیاں فتنہ خیزیاں شرنگیزیاں انہاں دے دا شروع ہو گئے، انہاں نے کی کیتا مشرکین مدینہ نو، اہل مدینہ دے مشرکین نو خط لکھیا، کہن لگے اے جڑے ساڈے کولوں مکیوں دوڑ کے آن والے نے انہاں نو تساں پناہ دتی ہے، تے انہاں دا چونکہ سردار سی انصار دا عبداللہ ابن ابی او دے نام خط لکھیا، کہن لگے یا تے انہاں نو مدینے چوں باہر کڈ دیو، لڑائی کر کے جھگڑا کر کے تلواراں اٹھا کے انہاں نو مدینے باہر کڈ دیو،
جے نہیں کڈو گے پھر اسی پورے لشکر دے نال تواڈے اُتے حملہ کر دیاں گے، تواڈے جواناں نو قتل کر دیاں گے، تواڈیاں عورتاں نو قیدی بنا لواں گے۔ جدوں دھمکی امیز خط آیا تے عبداللہ بن ابی او بندہ ہے جڑا پہلوں ہی نبی پاک دے نال دشمنی رکھدا ہے، کیونکہ اے اہل مدینہ دا سردار بنن والا سی، اے دی تاج پوشی دی تقریب ہون والی سی، تاج بن رہا سی، لیکن نبی پاک آ گئے تے اے دی بادشاہ سرداری ختم ہو گئی۔ انہوں بھی غصہ سی، انہیں انصاری مشرقین دے نال مل کے مدینے دے مشرکانوں جمع کر کے مسلمانہ دے نال لڑائی کرندہ قتل و غارت کرندہ ارادہ کر لیا۔ نبی پاک نو پتہ لگا تے امام کائنات فوراً پہنچے، آپ نے جا کے فرمایا عبداللہ کی کرن لگا ہے کہ وہ جے کم کر رہے ہیں، ڈرنا ہے کہ مشرکین مکہ قریش حملہ کر کے جواناں نو قتل کر دین گے تے تاں ساڈے نال لڑائی کرن لگا ہے۔ عبداللہ سن لیا پتہ نہیں انہاں نے حملہ کرنا ہے کہ نہیں کرنا، اور جدوں حملہ کرنا ہے انہاں مرنا ہے کہ تانوں مارنا ہے یہ بھی کوئی پتہ نہیں، لیکن تو اپنے ہتھیں اپنے بھراواں بیٹیاں بھتیجیاں بھانجیاں دا قتل کرن لگا ہے۔ اے جڑے مسلمان نے ہے تے تیری برادری تیرے رشتہ دار تیرے لگدے لگاندے نے، قریش نے پتہ نہیں قتل و غارت کرنی ہے کہ نہیں کرنی، اجے صرف دھمکی ملی ہے تے تو اپنے ہتھی قتل کر دین لگا ہے۔ جدوں ایک گل سنی تے دے نال دے سارے وہ ڈھلے پہ گئے، کہنے لگے واقعی یار ہیں تے سارے سارے اپنے نے تے اسی اپنی ہتھی قتل کر دئیے، نہیں اسی انج نہیں کرنا۔ تو اے معاملہ رفع دفع ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال عبداللہ بن ابی پوری دشمنی رکھدا سی۔ ایک دن حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے، نبی پاک دی تیمارداری کرن واسطے نکلے، نال حضرت اسامہ بن زید نے چلدیاں آپ ایک مجلس دے کولوں گزرے جتھے عبداللہ بن ابی بھی بیٹھا ہے، مشرکین بھی بیٹھے نے، مسلمان بھی بیٹھے نے، عبداللہ بن رواحہ بھی موجود نے، یہود بھی موجود نے۔ آپ مجلس دے قریب پہنچے، انہاں دے اندر بیٹھ گئے، آپ نے انہاں نو توحید دی دعوت دیتی، اللہ پاک دے قرآن دیاں آیات سنائیاں۔ عبداللہ بن ابی نے ویکھیا کافی بندیاں دے اُتے قرآن دا اثر ہون لگ پیا ہے، فوراً بولیا کہن لگا تساں جڑا کلام سنایا ہے کلام بڑا اچھا ہے، بڑا عمدہ ہے، اے دے ورگا کلام ساڈے کول کوئی نہیں، اور انج تانوں بلا وجہ کسے مجلس دے اندر آ کے سناؤن دی اجازت نہیں، جڑا تواڈے کول جاوے تواڈے کولوں پوچھے تانوں کہے اونوں سنا دیا کرو، انج بلا وجہ آ کے سنان نہ لگ پیا کرو۔ حضرت عبداللہ بن رواحہ بولے اجے مسلمان نہیں سی ہوئے، کہن لگے سونےو تسی ساڈے کول آیا کرو، سانوں سنایا کرو، کسے نوں کہ کلام چنگا لگے یا نہ لگے سانوں پسند ہے سانوں سنایا کرو۔ انہیں آکیا نہ سنایا کرو، عبداللہ بن رواحہ کہہ لگے سنایا کرو۔ آپس دے اندر دو فریق بن کے لڑائی جھگڑے تک گل پہنچ گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معاملہ ختم کروایا تے حضرت سعد بن عبادہ دے گھر چلے گئے، یہ بھی انصار دا ایک سردار ہے، نبی پاک نے عیادت کی تھی، آپ نے فرمایا سعد آ معاملہ ہویا رستے دے اندر۔ حضرت سعد کہنے لگے پیاریاں عبداللہ بن ابی تو در گزر کر جاؤ، تانوں نہیں پتا تواڈے آن تو پہلا ایدی سرداری تے سارے متفق ہو گئے سن، اینو اپنا بادشاہ بناؤن لگے سن، اللہ پاک نے تانوں حق دے کے بھیجے آئے تے اس ذات دی قسم جنہیں تانوں حق دیتا ہے، تواڈے آن دے نال ساڈے سارے اختلافات ختم ہو گئے، اسی تواڈی ذات تے جمع ہو گئے، سونیا ایدے دل دے اندر اور رنجش در گزر کر دیو، کوئی گل نہیں، اپنا غصہ ہے
وہ کینہ کٹدا رہندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے درگزر کر دیتا. کچھ دن گزرے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ عمرہ کرنے واسطے مکے گئے. مکے دے اندر ایدا دوست ابو سفیان ابو صفوان امیہ بن خلف جرا حضرت بلال دا آقا سی امیہ, او دے نال ایدی یاری دوستی تے بڑے تعلقات. امیہ جدوں تجارت واسطے مکیوں نکلدا ہے تے شام جاندا ہے, رستے دے اندر مدینے جدوں ٹھہردا ہے تے حضرت سعد بن معاذ دے کول دا قیام ہوندا ہے. تے حضرت سعد بن معاذ جدوں بھی مکے ول جاندے نے انہاں دا قیام امیہ دے گھر ہوندا ہے. حضرت سعد بن معاذ عمرہ کرنے واسطے مکے گئے, امیہ دے گھر ٹھہرے. امیہ نو کہن لگے ویکھو بیت اللہ دا سین مطاف کدوں موقع ملدا ہے میں طواف کرنا چاہنا, عمرہ کرنا چاہنا. دوپہر دا وقت ہویا جدوں رش کم ہو گیا, مطاف دے اندر جگہ خالی ہو گئی تے امیہ حضرت سعد بن معاذ نو لے کے آ گیا. بیت اللہ دا طواف کردیاں ابو جہل دے نال سامنا ہو گیا. ابو جہل کہن لگا اے امیہ آ تیرے نال کون ہے؟ کہن لگا سعد بن معاذ ہے. کہن لگا پہچانتے میں لیا سی, میں تصدیق کرنا چاہنا. سعد سن لے, ساڈے کولوں مکیوں دوڑ کے جان تے تسی انہاں نو پناہ دیو تے مکے آ کے پورے امن دے نال پھرو تے بیت اللہ دا طواف کرو. اسی نہیں یہ برداشت کر دے. جے مکے آ کے امن دے نال پھرنا تے پہلو انہاں نو کڈو. جے انہاں نو پناہ دینی ہے تے اسی تانوں مکے داخل نہیں ہون دینا. اے سعد اگر اج تیرے نال امیہ نہ ہوندا تے میں تینوں کدی مکیوں سلامت واپس نہ جان دیندا. سیدھی قتل دی دھمکی دیتی اور مکے دا داخلہ بند کرن دی دھمکی دیتی. حضرت سعد کہنے لگے ابو جہل سن لے, اگر تو ساڈا مکے دا داخلہ بند کرے گا اسی تیرا او رستہ بند کران گے جڑی تہاڈی شارہ کے جو تہاڈی شارہ دباواں گے تے تہاڈیاں چیخاں بھی نہیں نکلن دیاں گے. آواز بلند ہو گئی, تیش دے اندر آ گئے. امیہ وچ آ گیا, کہنے لگا نا سعد انج نہ کر, اے سارا مکے والیاں دا سردار ہے ابو جہل, انج اچھی نہ بول. بہرحال امیہ نے معاملہ ختم کروایا. حضرت سعد بھی دھمکی دے گئے کہ جو تجارتی قافلہ لے کے شام جاندے ہو تے رستہ مدینہ ہی ہے, تہاڈا بھی رستہ بند کر دیاں گے. حضرت سعد واپس آئے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا. آپ پریشان ہوئے کہ اسی تے سمجھیا سی کہ شاید اسی آزادی دے نال دین دی تبلیغ کران گے, لیکن مکے والے ایک کھلیاں دھمکیاں, مکے دا داخلہ بند, اور اتھوں تک آ گئے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان ہوئے. صحابہ کرام نے ہتھیار اٹھائے, سوندے بھی ہتھیاراں نال, اٹھدے بھی ہتھیاراں نال. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پہرا دیندے سن. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے کہ صحابہ کرام 2 3 4 ہمیشہ ہتھیار اٹھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حفاظتی دستہ رہندا. آپ آرام کر دے, آپ باہر نکل دے, آپ تبلیغ کر دے. مسلمانہ نے ہتھیار چکے نے اپنے دفاع واسطے. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے سن. حضرت سعد بن ابی وقاص اور دیگر صحابہ کرام ہتھیار چوک کے آپ دے حجرے دے باہر کھڑے سی. اللہ پاک دا قرآن نازل ہویا, یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس. اے میرے پیارے رسول, تسی دین دی تبلیغ کرو, جو نازل ہویا ہے اگے پہنچاؤ تے لوکاں دے کولوں تہاڈی حفاظت اللہ کرے گا. تہاڈا محافظ, تہاڈا نگہبان اللہ ہے. جدوں ایت نازل ہوئی نبی پاک نے حجرے چوں چہرہ باہر نکالیا. آپ نے فرمایا میرے صحابہ اپنے
اپنے گھراں چلے جاؤ کیونکہ میری جان دا محافظ میرا اللہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی پریشان کہ کی کریے تے مشرکین مکہ کدی مدینے دے مشرکین نال رابطہ کردے نے کدی یہودیاں نال رابطہ کردے نے۔ یہودی بھی چونکہ دل دے اندر نبی پاک دے بارے دشمنی رکھتے سن کہ اے بنو اسماعیل دے وچوں آئے نے، بنو اسرائیل دے وچوں کیوں نہیں آئے؟ یہود بنو اسرائیل سن، اور پھر یہود جنہ دے بارے انجیل دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے کیا ہے کہ اے سپ نے تے سپاں دی اولاد نے، اے بھی دشمنی دے اندر کم نہیں سن۔ بارہ نبی پاک نے عہد و پیمان کیتے نے کہ اگر مدینے تے کوئی حملہ کرے گا یہودی ساڈا ساتھ دیں گے، اسی یہودیاں دا ساتھ دیاں گے، مدینے دا رہن والا کوئی بھی باہروں آن والے دا ساتھ نہیں دے گا۔ پھر جدوں مشرکین دے حملے بڑھ گئے، خطرات بڑھ گئے، اللہ پاک نے پھر اجازت دیتی۔ اللہ پاک نے فرمایا اوزینا للذین یقاتلون بأنہم ظلموا وإن اللہ علی نصرہم لقدیر۔ اللہ پاک نے پھر اجازت دے دیتی۔ اللہ پاک نے فرمایا اے مسلمانہ دی جماعت جڑا تواڈے اوتے ظلم کرے ظلم دا بدلہ لے سکدے ہو، جڑا تواڈے نال لڑائی کرے تواڈے خلاف ہتھیار چکے او دا مقابلہ کر سکدے ہو، ظالماں دا ظلم روک سکدے ہو۔ اللہ پاک نے جدوں جہاد دی اجازت دیتی، ایتھے صرف اجازت ملی ہے، فرض نہیں ہویا، واجب نہیں ہویا کہ لازمی جہاد کرو، صرف اجے اجازت ملی ہے کہ جڑا تواڈے نال لڑے دشمنی تواڈے تے ظلم کرے ہتھیار چک کے آ جائے اونوں روکو، دا مقابلہ کرو۔ پھر مرحلہ وار اجازت ملی۔ پہلا مرحلہ اے وے کہ جڑے مکے دے مشرک نے تواڈے تے ظلم کردے نے انہاں نوں روکو۔ دوسرے مرحلے دے اندر اجازت ملی جڑا مشرکین مکہ دا ساتھ دے وے او دے نال بھی لڑائی کرو۔ تیسرے مرحلے تے اجازت ملی اگر یہودی تواڈے نال بدعہدی کرن معاہدہ توڑ دین انہاں دے نال بھی تسی جہاد کرو۔ چوتھے مرحلے دے اندر اجازت ملی کہ جڑا بھی تواڈے خلاف ظلم کرے، عیسائی ہوئے، یہودی ہوئے، مشرکین مکہ ہوئے، جڑا بھی تواڈے تے ظلم کرے او دے خلاف جہاد کرو۔ پنجویں مرحلے تے اجازت ملی کہ صرف مسلماناں دا جان و مال تواڈے کولوں محفوظ رہنا چاہیے۔ اس تو علاوہ اسلام دا جڑا بھی دشمن ہے او دے خلاف تلوار بھی چکنی ہے اور او دے نال جہاد بھی کرنا ہے۔ بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کی کیتا جدو اجازت مل گئی؟ پہلے نمبر تے آپ نے یکم ہجری ہے، یکم ہجری ہے، آپ نے یکم ہجری دے اندر پہلے نمبر تے اپنے گریلا دستے تیار کیتے، دستے تیار کر کے مدینے دے اطراف دے اندر باہر رستیاں دے اتے بھیجے تاکہ جڑے مشرکین دے قافلے گزرتے ہیں انہوں ڈراؤ، تمکاؤ، دباؤ پاؤ، انہوں نے احساس ہوئے کہ جی اسی ہونے انہوں پریشان کیتا تے سانو جواب ملے گا، صلح کر لین، امن دا معاہدہ کر لین، سانو یہی چاہیے ہے۔ تے یا پھر جدوں تسی انہوں ڈراؤ تمکاؤ گے تے پھر لڑائی واسطے تیار ہو جان، پھر جدوں لڑائی ہوئے گی تے پھر انشاءاللہ جہاد بھی ہوئے گا تے پھر اسلام دا غلبہ بھی ہوئے گا تے انہاں دے کولوں ظلماں دا حساب بھی لیا جائے گا۔ بہرحال نبی پاک نے دستے روانہ کر دیتے، دستے نکلے، انہوں نے مشرکین مکہ دیتے دباؤ پائے۔ پھر رمضان المبارک یکم ہجری دے اندر یعنی کہ ہجرت تو بعد جب پہلا رمضان آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 30 مہاجرین دا دستہ تیار کیتا۔ خبر ملی کہ شام تو ایک قافلہ مشرکین دا تجارتی آ رہا ہے، 30 مہاجرین دا دستہ تیار کیتا جدا امیر بنایا حضرت امیر حمزہ بن عبد المطلب، نبی پاک دے چچا حضرت امیر حمزہ نو بنایا ادا سپاہ سالار، اور آپ نے سفید رنگ دا چنڈا اپنے ہاتھ نال بن کے دیتا۔ اسلام دا پہلا چنڈا ہے جدا سفید رنگ ہے، نبی پاک نے اپنے ہاتھاں نال بن کے دیتا ہے
اور علم بردار حضرت ابو مرصد نے امیر حمزہ نکلے اے سریہ ہے. پھر سریہ اور غزوات شروع ہو گئے. سریہ انہوں کہندے نے جڑا لشکر نبی پاک روانہ کرن لیکن آپ شریک نہ ہون بلکہ کمانڈر کسی صحابی نو بنا دین. تے غزوہ انہوں کہندے نے جدے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم خود نکلن بنفس نفیس خود شریک ہون. بہرحال پہلا سریہ سیف البحر آپ نے روانہ کیتا. حضرت امیر حمزہ 30 مہاجرین دا لشکر لے کے نکلے شام دے راستے تے. جو تجارتی قافلہ آیا او دا سربراہ ابو جہل ہے. ہن ابو جہل بھی سردار ہے, ادھر امیر حمزہ بھی سردار ہے. آمنا سامنا ہو گیا, تلواراں نکل آئیاں, جنگ ہون لگی. تو ابن عمر ایک سی دوواں قبیلیاں دا حلیف اے وچ آ گیا. انہیں صلح صفائی کرا کے تے جنگ نہ ہونے دیتی تو معاملہ ختم کروا دیتا. اے رمضان المبارک دا مہینہ ہے. اس تو بعد شوال دے مہینے دے اندر یکم ہجری آپ نے 60 مہاجرین دا لشکر تیار کیتا اور ایدہ آپ نے امیر بنایا ابو عبیدہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ. اے نکلے تو انہاں دا جس لشکر دے نال سامنا ہویا تجارتی قافلے دے نال او دا سربراہ ابو سفیان ہے. دونوں دا آمنا سامنا ہویا, ادھر ادھری تیر بھی چلے لیکن جنگ بھی نہیں ہوئی, کوئی بندہ قتل بھی نہ ہویا. اور اسے شوال دے مہینے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا جنہاں دا نکاح نبی پاک دے نال مکے دے اندر ہی ہو چکیا سی, لیکن یکم ہجری شوال دے مہینے دے اندر سیدہ عائشہ صدیقہ دی رخصتی ہو گئی. پھر اس تو بعد ذوالقعدہ یکم ہجری آپ نے ایک اور لشکر تیار کیتا 20 مہاجرین دا لشکر. ادھا آپ نے امیر بنایا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ نو. اے لشکر گیا. اس تو بعد یکم ہجری دا اختتام ہویا, 2 ہجری دا آغاز ہویا. 2 ہجری سفر دے مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 70 مہاجرین دا لشکر تیار کیتا اور خود بنفس نفیس اس لشکر دے نال نکلے. اینو غزوہ کیا جاندہ ہے اسلام دا پہلا غزوہ جس اندر نبی پاک شریک نے. آپ نکلے, قافلے نال سامنا تو نہ ہو سکیا, قافلہ پہلو ہی نکل گیا, لیکن آپ نے کچھ قبیلیاں دے نال جڑے مدینے تو باہر سن معاہدے کیتے کہ جے کوئی حملہ کرے باہروں تو ساڈا ساتھ دینا ہے, کوئی تواڈے تے حملہ کرے اسی تواڈا ساتھ دیاں گے. آپ نے امن معاہدے کر لے قرب و جوار دے قبیلیاں دے نال. پھر 2 ہجری تے ربیع الاول دا مہینہ پھر آپ نے ایک لشکر تیار کیتا. آپ بنفس نفیس پھر خود نکلے. اس تو بعد 2 ہجری تے جمادی الاول یا جمادی الثانی دا مہینہ ہے, آپ نے پھر سریہ روانہ کیتا. اس تو بعد رجب دے مہینے دے اندر آپ نے 12 مہاجرین دا پھر لشکر تیار کیتا. ادھا امیر بنایا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ. ابو عبیدہ بن جراح رون لگ پے, کہنے لگے سونیا میں تہاڈی جدائی برداشت نہیں کر سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں ہٹا کے عبداللہ بن جاش رضی اللہ تعالیٰ عنہ اس لشکر دا امیر بنایا. 12 مہاجرین عبداللہ بن جاش لے کے نکلے. رجب دا مہینہ ہے, مہینے دا اختتام ہو گیا ہے. مدینے تو نکلے, قافلے دا پچھا کردیاں مکے دی حدود تک پہنچ گئے. مکے دے قریب جا کے قافلے دے اتے حملہ کیتا, گراؤ کیتا. قافلے دے اتے حملہ کر کے انہوں نے تیر چلایا تو مشرکین مکہ دا ایک بندہ عمر بن حضرمی انہوں تیر لگا, وہ قتل ہو گیا. ایک بندہ قتل ہو گیا, 2 بندے قیدی بنا لے. سارا مال مویشی تجارتی مال سارا لے کے اے حضرت عبداللہ بن جاش مدینے آ گئے. جدو مدینے پہنچے مکے والیاں نو پتا لگا کہ صرف 12 بندیاں دا لشکر اور ساڈی حد وچ مکے دی حد وچ آ کے ساڈے لشکر تے حملہ کر کے ایک بندہ قتل کیتا ہے. اسلام دے اندر جنگ دے اندر پہلا بندہ جڑا قتل ہویا ہے کافراں دا وہ حضرمی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے 2 قیدی بنایا ہے. کہنے لگے ساڈی حد وچ آ کے بندہ قتل کر کے قیدی بنا کے مال لٹ کے لے گئے. لگتا ہے بڑے بیدار مغز نے
تے ہن فیصلہ کن مرحلہ اختیار کرنا چاہیے، یا تے امن دا معاہدہ کر لئیے تے یا پھر جنگ کریے۔ سردار کہنے لگے امن دا معاہدہ کیوں، جنگ ہی کران گے، پہلو اس قافلے دے بارے معاملہ حل کر لئیے۔ مکے دے مشرکین آئے مدینے اپنے اس قافلے دا معاملہ حل کرنے واسطے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو خبر ملی، آپ نے فرمایا میرے صحابہ اے تساں نہیں کرنا، بندہ قتل کرنے والا کام یا گرفتار کرنے والا کام تانوں تے بھیجیا سی کہ قافلے دی خبر لے کے آؤ، ڈرا دھمکا کے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تانوں اے حکم نہیں سی دیتا۔ ایک تے کام میں ہویا تے دوسرا کام میں ہویا کہ جس دن اے مارکا ہویا اس دن رجب دی آخری تاریخ سی، رجب دی آخری تاریخ سی، تے رجب دا مہینہ حرمت والا مہینہ ہے، رجب دا مہینہ حرمت والا مہینہ ہے۔ صحابہ کرام نو نا اے گمان سی کہ شاید شعبان شروع ہو گیا ہے، انہوں نے کنفرم نہیں سی کہ جے رجب دی آخری تاریخ ہے، انہوں نے اے سمجھیا کہ شاید رجب ختم ہو گیا ہے تے شعبان دی پہلی تاریخ ہے۔ بہرحال اس شبے دے اندر انہوں نے اے حملہ کیتا، لیکن وہ رجب دی آخری تاریخ سی۔ یہود بھی کہنے لگے کہ ویکھو مسلمان ہو کے حرمت والے مہینے دی حرمت نو پامال کیتا ہے۔ مکے دے مشرک آئے، انہوں نے آکے پہلا سوال ہے ہوئی کیتا کہ حرمت والے مہینے دی حرمت نو پامال کرنا ایک کتھوں دا اصول ہے؟ رجب دے مہینے دے اندر توڑے ساتھیاں نے حملہ کیتا ہے، قتل کیتا ہے، گرفتار کیتے رہے۔ جدوں انہوں نے یہ سوال کیتے اللہ پاک نے آسمانہ تو جبریل نو بھیج دیتا ہے۔ جبریل قرآن لے کے آیا، یسالونک عن الشہر الحرام، یسالونک عن الشہر الحرام قتال فیہ کل قتال فیہ کبیر وصد عن سبیل اللہ وکفر بہ والمسجد الحرام واخراج اہلہ منہ اکبر عند اللہ والفتنۃ اکبر من القتل۔ اللہ پاک نے فرمایا سونیا یہ سوال کرتے نے حرمت والے مہینے دے اندر قتل کرنا، سونیا انہوں کہہ دو کہ کل قتال فیہ کبیر، حرمت والے مہینے دے اندر قتل کرنا یہ بہت برا کام ہے، یہ بہت برا کام ہے۔ لیکن اگلی گل وصد عن سبیل اللہ، اللہ دے رستے تو روکنا، والمسجد الحرام، مسجد حرام مکے دے داخلے تو روکنا، وکفر بہی تے کفر کرنا، واخراج اہلہ منو اکبر تے مکے والیاں نو مکے چوں کڈنا۔ اللہ پاک نے فرمایا اودوں بہت برا کام ہے، اودوں وڈا گناہ ہے، تے والفتنہ تو اکبر من القتل، انہاں تے صرف قتل کیتا ہے تے تسی فتنہ کھڑا کر دے پھر دے ہو، جڑا فتنہ ہے ایک قتل تو وڈا جرم ہے۔ ہائے میرے اللہ، پھر نبی پاک نے کی کیتا، آپ نے وہ سارا مال واپس کر دیتا، دوویں قیدی آپ نے رہا کر دیتے، جڑا بندہ قتل ہویا سی او دا خون بہا ادا کر دیتا، دیت ادا کر دیتی، ایک قافلہ چلا گیا۔ اس تو اگے پھر شعبان دا مہینہ آ گیا، جڑا مہینہ تے ہجری کنویں 2 ہجری شعبان دا مہینہ مکیوں آیا نو کنی دیر ہو گئی؟ 2 سال نہیں ہوئے، ربیع الاول چاہے تو ربیع الاول تک ہو گیا 1 سال، اس تو گئے ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، 5 مہینے ہو گئے، 12 تے 5 17 مہینے ہو گئے آپ نو مدینے آیا۔ شعبان دا مہینہ ہے 2 ہجری ہے، 17 مہینے ہو گئے۔ نبی پاک دے دل دی خواہش کی سی کہ اللہ مکے رہندے سا بیت اللہ وال منہ کر کے نماز پڑھ دے سی، ایتھے آئے ہیں تو بیت المقدس والا منہ کر کے نماز پڑھنے ہیں، مسجد اقصی وال، یا اللہ ساڈا قبلہ بیت اللہ بنا دے۔ 17 مہینے آپ مدینے اندر بیت المقدس، مسجد اقصی، ملک شام
उधर मुंह करके नमाज पढ़ते रहे। 17 महीने तो बाद शबान दे महीने 2 हिजरी अल्लाह पाक ने फरमाया कद नरा तकल्लुब वजहिका फिस्समा फलानु वल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा फवल्लि वजहका शत्रल मस्जिदिल हराम। अल्लाह पाक ने फरमाया सोनिया तुहाडा दिल करदा बैतुल्ला वल मुंह करन नूं, सोनिया असां तुहाडे दिल दी मर्जी पूरी कर दित्ती है, अपना किबला बैतुल्ला नूं बना लो। 2 हिजरी तक काम पहुंच गया शबान तक, ते 2 हिजरी रमज़ान जदों इस्लाम दा और कुफर दा हक्को बादल दा सब तो बड़ा पहला मारका गज़वा बदर होया है। इंशाअल्लाह सारे वाक़यात अगे बयान होंदे रहणगे। अल्लाह पाक ये बयान करना कबूल फरमाए, तुहाडा सुनना कबूल फरमाए। अल्लाह पाक सानू सारियां नू नबी पाक दी सीरत ते अमल करने वाला बनाए। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इसी तरह तुम सारे अहबाब दुआ गो भी हो, मैं मज़ीद दरखास्त करना कि दुआ करते रहा करो। मेरे वास्ते भावें ना भी करया करो, लेकिन मेरे वालिद मोहतरम वास्ते जदों किते मेरी याद आए ज़रूर कर दिया करो। अल्लाह पाक मेरे वालिद मोहतरम नू जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए और अल्लाह पाक मैनू उन्हां दा बेहतरीन सदका जारिया बनाए। 3-4 दिन पहलों एक जगह तो ना फ़ोन आया, मैं तहदीस नेमत के तौर पर जिक्र कर रहा, बाकी इहो जिहा कोई मैनू फ़ोन आए या मेरे इलम के अंदर कोई बात होए तो मैं कभी जिक्र नहीं किया कि जो भी काम है अल्लाह की रज़ा वास्ते वे। 4-5 दिन तो पहलों ना फ़ोन आया एक जगह तो, उन्हें कहा जी सानू एक खबर मिली है कि तुहाडे वालिद मोहतरम की वफात हो गई है, तो असी दुआ गो तो कह लगे सिर्फ तुहानू ये असी दसना सी कि तुहाडे वालिद मोहतरम का सदका जारिया और दराजात की बुलंदी ये कितने दरवाजे खुले ने। कह लगे कि असी यूट्यूब ते तुहाडा जुमा सुनिया एक दफ़ा, तो फिर असी ताज कलोनी फैसलाबाद तुहाडे पिछे कई जुमे पढ़ने वास्ते गए, तो असी पूरा घराना सिर्फ तुहाड़ियां तकरीरां ते जुमे सुन के पहलों असी बेनमाजी भी सी ते मुशरक भी सी ते बिदती भी सी, ते सिर्फ तुहाडे जुमे सुन के असी पक्के नमाजी भी बन गए हैं ते मुवाहिद भी बन गए हैं। तो बहरहाल अल्हम्दुलिल्लाह ये अल्लाह की नेमत है, ये अल्लाह का एहसान है, ना ये कोई मेरा कोई कमाल है ना कोई फख्र वाली गल है। बहरहाल मैं उदों भी यही दुआ की सी, हुण भी करना कि अल्लाह जो तबलीग का सिलसिला है, दीन का सिलसिला है, मैं कभी भी मिंबर रसूल ते खड़ा नहीं सी हो सकता, मैं कभी भी इस मनसब तक नहीं सी पहुँच सकता जब तक अगर मेरे वालिद मोहतरम खुद अपने हत्थां दे नाल मेहनत मजदूरी नूं तरजीह दे के ते मैनूं मदरसे दे अंदर ना भेज दे, क्योंकि मेरा होर भरा भी कोई नहीं सी। ते वालदैन नूं लालच हुंदी है कि चलो पुत्र जवान होया तो मेरे नाल तामन करे तो मेरे नाल कम काज करे, लेकिन मेरे अब्बू ने कहा कि नहीं, मेहनत मजदूरी मैं खुद आपे करांगा जिस तरह शुरू तो कर रहे हैं, तू पढ़ना है। बहरहाल ये मेरे वालिद मोहतरम वास्ते सदका जारिया है। अल्लाह पाक उन्हां दे दराजात बुलंद फरमाए, अल्लाह उन्हां दियां कमियां कुताइयां खतावां नूं अल्लाह नेकियां अंदर तब्दील फरमाए और अल्लाह पाक उन्हां नूं बगैर हिसाब तो जन्नतुल फिरदौस दा मकीन बनाए। अज एक मैं होर पैगाम देना सी, टाइम ज़्यादा हो गया है क्योंकि परसों एक साढ़े मुआशरे के अंदर एक दिन मनाया जा रहा वैलेंटाइन डे, बेहयाई का दिन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जरा मुआशरा तश्कील दिता है, आपने फरमाया मुसलमान वो वे जिदे हाथ और जुबान तो दूसरा मुसलमान महफूज रहे, जिदे हाथ तो दूसरा मुसलमान, दूसरे मुसलमान की बहन, दूसरे मुसलमान की इज्जत महफूज नहीं। अल्लाह की कसमें वो बंदा मुसलमान नहीं। एक होर गल कह दें कि बेहयाई करज होता है। नौजवानों बिलखसूस मेरे मुखातब नौजवान ने, बेहयाई करज होता है। तुसी करज चुकोगे, तुहाडी बहन, तुहाडी बेटी, तुहाडी भतीजी, तुहाडी पोती कोई ना कोई इस करज नूं जरूर अदा करेगी। इस वास्ते बेहयाई कोलों बचो, जिहड़े इहदा इरतकाब पहलों कर चुके ने, सच्ची तौबा कर लो ते माफ़ी मंग लो, वगरना एक करज इहदी अदायगी हो जाती है। एक नौजवान इस तरह वैलेंटाइन डे के मौके ते उन्हें किते बुकिंग की
اور اپنی محبوبہ نو بلایا, پھول پیش کیتے, جو نے کرنا سی بے حیائی کیتی. جدوں وہ نتیجہ نکلن دا ٹائم آیا تے وہ انہوں لے کے ڈاکٹر کول گیا. ڈاکٹر نے دوائی دیتی. انہیں کہا انہوں نے کہا کچھ نہیں, بس 2-4 دن انہیں الٹیاں کرنیاں نے تے معاملہ ختم ہو جانا ہے. تو انہوں دوائی کھوا کے پیا کے وہ گھر چھوڑ کے واپس آیا خوشی خوشی کہ چلو 2-4 دن الٹیاں کرے گی تے میرا کام ختم ہو جائے گا. اس تو بڑیاں بڑیاں باتاں تسی پڑھ لیندے ہو, سن لیندے ہو. میں یہو جہاں باتاں کرنا کیونکہ میری عمر تھوڑی ہے, میرا منہ چھوٹا ہے, ممبر رسول تے میں مناسب نہیں سمجھدا, لیکن صرف درد دل دے اندر نوجواناں دا, اس معاشرے دا, اس واسطے سنا رہا. وہ دوائی کھوا کے انہوں دے گھر چھوڑ کے واپس گھر آیا. گھر آ کے اندر لیٹ گیا. وہ والدہ نے آواز دیتی, بیٹا کی کر رہے ہیں؟ کہندا دسو امی جی. کہندی تیری بھین صبح دی گھر آئی ہے تے الٹیاں کر رہی ہے. انہوں ڈاکٹر کو لے کے جانا, میں تیرا ہی انتظار کر رہی سا. وہ صبح دی جدوں دی آئی ہے نا الٹیاں کر رہی ہے. تو کسے نو الٹیاں کروا, کوئی تیرے گھر بھی کروا رہا ہے. بے حیائی قرض ہے. خدا را اللہ کو ڈر جاؤ, اور اگر ارتکاب کر چکے ہو تو سچے دلوں معافی مانگ کے تو توبہ کر لو. آئندہ تو نہیں کرنا, نہیں تو یہ ادائیگی ہو کے رہندی جے. اللہ پاک محفوظ فرمائے. اللہ پاک سارے معاشرے نو امن دا اور حیا دا گہوارہ بنائے. تے بابے سمسام نے بڑی محبت دے نال پھر ترجمانی کی تھی کہ وحدت دی بانگ جدوں گونجی آسمان نو, وحدت دی بانگ جدوں گونجی آسمان نو, کھچ لے آئی دوروں دوروں جہان نو. کتوں کتوں بلال تے خبیب سلمان نو, لے آندا اے ٹور خدمت نبی سلطان دی, جو کہ مدینے والے احمد سلطان دی, جو کہ مدینے والے نظر اٹھا کے ویکھو وچ دربار دے رنگ برنگے پھل کھڑے گلزار دے. کدرے صدیق ہوری اکھیاں نو ٹھار دے, شان فاروقی کدرے روب وخام دی, جو کہ مدینے والے احمد سلطان دی, جو کہ مدینے والے. گرتے بالوں کو روکنے اور لمبا کرنے کے لیے 100% کیمیکل فری, ہر عمر کے مردوں اور عورتوں کے لیے یکساں مفید, قدرتی جڑی بوٹیوں سے تیار کردہ. صرف 17 دن میں بال گرنا بند, خشکی سکری ختم. اب آپ سے زیادہ لمبے آپ کے بال صرف ہربل آملہ ہیئر آئل کے ساتھ.